तस्बीह फिर पर दिल न फिरे टिकी लेना तस्बीह हथ फड़के इल्म पढ़िया परियत बनकीता ते की लेना इल्म नू पढ़ के पर कुछ न खटे एक लैना चलिया बिच वड़ के जाग बिना दुध जम दे ना बापू जाग बिना दुध जम दे ना बापू जाग बिना दुध जम दे ना बापू पावे लाल होवने कड़ कड़ के और एक शेर और वास्ते मैं पेश करना वा हाँ चे चढ़ वे चन्ना तू करे रुशनाई तेरा जिक्र करें दे तारे फिर नमाने ते लाला दे बंजारे कख जिन्हों तो पारे
خدا نباہو تاری مار اڈا نباہو اسیا پی اڈن آرے اسیاں پئی اڈن ہارے جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے اٹھانا ہزار جوان کیسی اگے حسین دے مردے جے کر من دے بیت رسولی تے پانی بند کیوں کر دے جے کر من دے رسولی تے پانی بند کیوں کر دے میں قربان اونا تو جاوا جڑے سر قربانی کر دے ٹرانسپورٹرز بھائیوں کے لیے خوشخبری، الحمدللہ پاکستان کے روشن مستقبل کی ضمانت قائد اعظم ٹرک ٹرمینل کا آغاز ہو چکا ہے. انتہائی مناسب قیمت پر آسان اقساط کی سہولت کے ساتھ بکنگ جاری ہے. پلاٹ ایک کنال، ٹوٹل قیمت 18,50,000 روپے، ڈاؤن پیمنٹ 30%، 5,55,000 روپے، بقایا پیمنٹ 12,95,000، 36,135,973 روپے ماہانہ. پلاٹ 10 مرلہ، ٹوٹل قیمت 11,00,000، 30% ڈاؤن پیمنٹ 3,30,000، بقایا 7,70,000، 36,65,000 ماہانہ قسط 21,399 روپے. دکان 240 اسکوائر فٹ، ٹوٹل قیمت 5,30,000 روپے، ڈاؤن پیمنٹ 30%، 1,59,000 روپے، بقایا پیمنٹ 3,71,000 روپے، 36,65,000 ماہانہ قسط 10,306 روپے. قائد اعظم ٹرک ٹرمینل کا آغاز ہو چکا ہے. ملتان روڈ نز سندر چوک لاہور، چیئرمین سلطان محمود المعروف بچو پہلوان، صدر چودھری مختار احمد. پلاٹ اور دکانیں بک کروانے کے لیے ان نمبروں پر رابطہ کیجیے، 03009411853، 03422266666، 03008444224, 03008444.